قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید لا ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين ولم يخرجوكم من دياركم أن تبروهم وتقسطوا إليهم إن الله يحب المقسطين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، درود و سلام امام الانبیاء، امام المجاہدین، امام المسلمین، امامنا فی الجنہ و امامنا فی الآخرہ، پیغمبر علیہ السلام دی ذات و اقدس و اعلیٰ و بالا واسطے۔ حضرات محترم، اج دے جمعۃ المبارک دے اندر اسی ساریاں نے یہ غور کرنا ہے، یہ غور و فکر کرنی ہے کہ جس نبی دا اسی کلمہ پڑھیا ہے، جس نبی دے اسی امتی ہاں، اس نبی دا رویہ کس انداز دا سی۔ جماعت دے بہت بڑے خطیب، بہت بڑے مصنف، میری مراد مجاہد اسلام مولانا امیر حمزہ صاحب، انہیں ایک اردو دے اندر کتاب لکھی ہے اور اس کتاب دا نام ہے رویے میرے حضور دے۔ اور اس کتاب اندر انہیں لکھے آئے کہ نبی پاک علیہ السلام دا کافرہ دے نال رویہ کی سی، نبی مکرم علیہ السلام دا یہودیاں دے نال کس انداز دا رویہ سی، آپ علیہ السلام دا عیسائیاں دے نال، غیر مسلمہ دے نال کس انداز دے نال آپ پیش آندے سی۔ اور انہیں یہ بھی لکھیا ہے کہ آپ علیہ السلام دا اپنے اہل و عیال دے نال، رشتہ داراں دے نال، صحابہ دے نال، اپنے ہمسایاں دے نال، اہل علاقے والیاں دے نال آپ علیہ السلام کس رویے دے نال، کس انداز دے نال پیش آندے سی۔ حضرات محترم، جتنے بھی تسی آ کر کے بیٹھے ہو، آج دی میری ایک ہی نصیحت ہے، ایک ہی سبق ہے کہ اردو دی اندر چند صفحات دی کتاب ہے، اس کتاب دا ضرور مطالعہ کرنا۔ الغرض میرے نبی علیہ السلام دا رویہ بڑا پیارا سی، غیر مسلمہ دے نال، مسلمہ دے نال، اپنیاں نال، پرایا نال، اور اسی اس نبی دے امتی ہاں، اس نبی دا اسی کلمہ پڑھیا ہے۔ ہن اسی دیکھنا ہے کہ ساڈا رویہ کیا ساڈے نبی دے نال ملدا ہے، ساڈا رویہ ساڈے اہل و عیال دے نال، ساڈا رویہ ساڈے ہمسایاں دے نال، ساڈا رویہ ساڈے نمازیاں دے نال، ساڈا رویہ ساڈے ہمسایاں دے نال کس انداز دا ہے۔ اگر ساڈا رویہ ساڈے نبی دے مطابق بن گیا، سمجھ لو کل قیامت والے دن پھر سانو نبی پاک علیہ السلام دی شفاعت بھی نصیب ہو جائے گی۔ آؤ حضرات محترم، میں بلا اختصار تہاڈے سامنے نبی پاک علیہ السلام دے رویے رکھا کہ آپ علیہ السلام مسلمان نال اور غیر مسلمہ دے نال، چھوٹیاں دے نال، بڑیاں دے نال، عورتاں دے نال کس رویے دے نال پیش آندے سی۔ آؤ بلا تمہید میں اپنی بات دا آغاز کرا۔ اللہ رب العالمین دے قرآن تے توجہ کرنا۔ میرے اور تسا دے پیر و مرشد امام الانبیاء آقا علیہم السلام دے سینہ اطہر تے نازل ہون والا اللہ دا قرآن بیان فرما رہے آئے۔ فرمایا لا
ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين ولم يخرجوكم من دياركم أن تبروهم وتقسطوا إليهم إن الله يحب المقسطين۔ نبی پاک علیہ السلام دے سینہ اتھر تے نازل ہون والا اللہ دا قرآن بیان فرما رہے آئے۔ اللہ رب العالمین فرما رہے نے اے میرے محبوب پیغمبر جی رب جلیل کس بات دا حکم ہے؟ فرمایا لا ینہاکم اللہ، اے میرے محبوب پیغمبر میں تہانوں اس بات تو منع نہیں کردا، تہانوں کافراں دے نال اس بات تو منع نہیں کردا، روکدا نہیں کس بات تو؟ لم یقاتلوکم، تسی اس کافر دے نال لڑائی نہیں کرنی، اس غیر مسلم دے نال لڑائی نہیں کرنی۔ کس غیر مسلم دے نال؟ جس مسلم نے تہاڈے مقابلے اندر میدان جہاد اندر نہیں آندا، جڑا کافر میدان مقتل دے اندر تہاڈے سامنے آ کر کے نہیں لڑدا، ایسے کافر دے نال محبوب صلہ رحمی کرنی ہے، حسن سلوک کرنا ہے فی الدین، اور ایسے کافر دے نال بھی نیکی کرنی، اچھے رویے دے نال پیش آنا ہے۔ جیڑا کافر تہاڈے دین دی گستاخی نہیں کردا، تہاڈے دین دیاں دھجیاں نہیں اڑاندا، تہاڈے دین دی مخالفت نہیں کردا، ایسے کافر دے نال بھی نیکی کرنی، اچھے رویے دے نال پیش آنا ہے۔ وَلَمْ يُخْرِجُوكُم مِّن دِيَارِكُمْ، اے میرے محبوب پیغمبر ایسے کافر دے نال بھی حسن سلوک کرنا ہے، ایسے کافر دے نال بھی اچھا رویہ رکھنا ہے جڑے کافر نے تہانوں ہجرت تے مجبور نہیں کیتا، یعنی تہانوں گھر دے اندروں نہیں نکالیا، ایسے کافر دے نال بھی اچھے رویے دے نال پیش آنا ہے۔ انت برروہم وتقسطوا الیہم، ایسے کافر دے نال حسن سلوک کرنا ہے، اچھے رویے دے نال پیش آنا ہے۔ جڑا کافر نہ ہی تہاڈے دین دی مخالفت کردا ہے، گستاخی کردا ہے، نہ ہی تہاڈے جناب مقابلے اندر میدان جہاد اندر نکل نہ ہی انہیں تہانوں ہجرت تے مجبور کیتا ہے، ایسے غیر مسلم دے نال اچھے رویے دے نال محبوب پیش آنا ہے۔ وَتُقْسِطُوا إِلَيْهِمْ، اور ایسے کافر تے غیر مسلم دے نال جناب انصاف کرنا ہے۔ اگے اللہ رب العالمین کے فرما رہے ہیں ان اللہ یحب المقسطین، تے اللہ رب العالمین انصاف کرنے والے دے نال بڑی محبت کر دینے، اللہ رب العالمین انصاف کرنے والے دے نال بڑا ہی پیار کر دینے۔ آؤ اس آیت دی تفسیر اندر امام قرطبی رحمت اللہ تعالی لکھ دینے، امام ابن کثیر رحمت اللہ تعالی اس آیت دی تفسیر اندر لکھ دینے۔ مزید حدیث سن کر کے تو ہم اس آیت دے ترجمے تے مطلب تے مفہوم دی سمجھ لگ جائے گی۔ امام قرطبی تے حافظ ابن کثیر لکھ دینے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی زمانہ جہلیت اندر اسلام قبول کرن تو پہلے ایک غیر مسلم عورت دے نال شادی ہوئی سی، اسلام قبول کرن تو بعد حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے اس عورت نو طلاق دے دیتی ہے۔ اس عورت دا نام قطیبہ بنت عزا ہے۔ وقت گزردا گیا، اس عورت دے بدن اندروں ایک حضرت ابو
बकर दी बेटी भी है जिंदा नाम हजरत अस्मा बिनत अबी बकर रज़ी अल्लाह तआला अन्हु है। हजरत मोहतरम वक्त गुजरदा गया, अय्याम बीत दे गए ते हजरत अस्मा मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कोल आईयां, आकर के कहंदियां ने महबूब मेरी मां जड़ी ने कुतैबा बिनते उज़ैना ओ गैर मुस्लिम है, ओ मुशरिका है, ओ बेदीन है, महबूब मैनू मिलन वास्ते आ रही है, मेरे नाल बड़ा प्यार कर दी है, मैं उनदी बेटियां महबूब मैनू मिलन वास्ते आ रही है। आका सोनिया मैं अपनी मां दे नाल किस रवैये दे नाल पेश आवा, किस अंदाज दे नाल पेश आवा, नोट करना मेरे पैगंबर अपने सहाबी नू की दरस दे रहे ने। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अस्मा साली उम्मुकी साली उम्मुकी, अस्मा अपनी मां दे नाल अच्छे रवैये दे नाल पेश आना है, अपनी मां दे नाल सिला रहमी करनी है, हुस्ने सलूक दे नाल पेश आना है। पता की चलिया मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम अपने सहाबा नू हुक्म दे रहे ने गैर मुसलमान दे नाल भी सिला रहमी करनी है, गैर मुसलमान दे नाल भी अच्छे रवैये दे नाल पेश आना है। आओ हजरात मोहतरम मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम सहाबा नू दरस दे रहे ने, आ नोट करना उस नबी दा तू भी कलमा पढ़िया है, तू भी उस नबी दा उम्मती है ना, तू जनाब अपने अहलो अयाल दे नाल तेरा रवैया किस अंदाज दा है। ए ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम एक सहाबी नू हुक्म दे रहे ने, तू अपनी मां दे नाल अच्छे रवैये दे नाल पेश आना है, चे जाए तेरी मां गैर मुस्लिम है लेकिन अच्छे रवैये दे नाल पेश आना है, उहदे नाल सिला रहमी करनी है। आओ सुलह हुदैबिया दा मौका है ना, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अपने रवैये नु किस अंदाज नाल पेश कीता है। सुलह हुदैबिया दा मौका है, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम उमरा करन वास्ते आ रहे ने ते मक्के वालियां ने पैगाम भेज दिता है, महबूब तेनू ते तेरे यारां नू उमरा करन दी इजाजत कोई नहीं, महबूब तेनू ते तेरे यारां नू बैतुल्लाह दा तवाफ करन दी इजाजत कोई नहीं, हजरे अस्वद नू बोसा देन दी इजाजत कोई नहीं, मुकाम इब्राहिम ते नवाफल पढ़न दी इजाजत कोई नहीं, सफा मरवा दी साई करन दी इजाजत कोई नहीं, मुकाम इब्राहिम ते नफल पढ़न दी इजाजत कोई नहीं, ज़मज़म पीन दी इजाजत कोई नहीं। ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नु पैगाम मिले आए ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने भी मक्के दे काफरा दे तरफ हजरत उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु रवाना कीता है। अलगर्ज में शॉर्टकट वाक़े नू बयान करा, जिहड़ा मेरे मौजू दे नाल ए वाक़या मिलदा है मैं उतना ही बयान करना चाहना वा। हजरात मोहतरम मक्के दे लोग मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कोल आ गए ने, उधर मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम भी बैठ गए ने। मक्के वालियां दे दरमियान ते मेरे महबूब दे दरमियान शरायत लिखियां जा रही ने, शरायत दर्ज हो रही ने। पहली शर्त लिखी है मक्के वालियां ने लिखाइए जी 10 साल तक जंग नहीं होएगी, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने लिख देता। दूसरी शर्त उन्हें लिखवाई जी मुहम्मद, दूसरी शर्त साडी ए वे कि अगर साडा बंदा काफरा दा बंदा मदीने चला गया ना या हम सहाबा ने उन्हें गिरफ्तार कर लिया ना, तुसी ओ साडा बंदा साडा कैदी वापस करोगे। हाँ अगर असी किसी सहाबी नु किसी मुसलमान नु पकड़ लिया ना असी उन्हें हरगिज वापस नहीं करांगे। ये भी शर्त मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने कबूल कर ली है। शर्तां ते बड़ियां सख्त ने लेकिन मेरे पैगंबर ने अपने रवैये नु नरम रखे आए। 10 साल जंग नहीं होएगी, ये भी मेरे पैगंबर ने शर्त नु कबूल कर लिया है। मुसलमान असी कैद कर लिया वापस नहीं करांगे, ये भी मेरे पैगंबर ने उन्हां दी शर्त नु कबूल कर लिया है। और अगे वो काफर बोल करके कहंदे ने महबूब असी तुहानू उमरे दियां भी इजाजत नहीं देन लगे। ये भी मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने शर्त नु भी कबूल कर लिया है।
اور حضرات محترم صحابہ دے دلاں دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دی نبوت دے بارے اضطراب پیدا اضطراب آنا شروع ہو گیا. پتہ نہیں محبوب علیہ الصلوۃ والسلام اتنی سخت شرطاں کیوں قبول کیتی جا رہے نے, اتنی سخت شرطاں انہاں دیاں کیوں مننی جا رہے نے. تو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ساریاں شرطاں لکھیاں نے نا. ساریاں شرطاں لکھن تو بعد میرے پیغمبر نے تھلے اپنے سگنیچر کیتے نے, سین کیتے نے, اپنا نام لکھے آئے محمد رسول اللہ. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنا نام لکھیا محمد رسول اللہ. مکے دے کافر بول کر کے کہندے نے محبوب محمد اسی تے تہانوں اللہ دا رسول من دے نہیں, ساڈا تہاڈا جھگڑا ہی اس بات دا ہے, ساڈا تہاڈا رولا ہی اس بات دا ہے, اسی تینوں رب دا نبی تے رسول نہیں من دے. تو اپنے نام دے نال لفظ رسول کیوں لکھیا ہے؟ لہذا لفظ رسول ختم کر دیو, فنش کر دیو, مٹا دیو, ریز کر دیو. تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے علی پیاریا میرے نام دے نالو لفظ رسول مٹا دیو, لفظ رسول فنش کر دیو, ختم کر دیو. تے حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے محبوب میرا ایمان ہی نہیں گوارا کردا میں تہاڈے نام دے نالو لفظ رسول ختم کر دیواں. تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے او ورق پکڑیا شرائط والا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس شرائط دے جڑا لکھیا سی نا محمد رسول اللہ لفظ رسول ختم کر دیتا ہے. تے کافر بول کے کہندے نے اپنا نام لکھو محمد بن عبداللہ. تے میرے پیغمبر نے محمد بن عبداللہ نام لکھ دیتا ہے. حضرات محترم توجہ کرنا, نوٹ کر دے جانا, سخت شرطاں بھی میرے پیغمبر نے مکے دے کافراں دیاں قبول کیتیاں نے. اور میرے پیغمبر نے اپنے رویے نو کتنا نرم رکھے آئے, کتنا دھیما رکھے آئے. انہاں میرے پیغمبر دے نام دے نالو لفظ رسول ختم کرن دی ڈیمانڈ کیتی ہے. میرے پیغمبر نے اپنے نام دے نالو لفظ رسول بھی مٹا دیتا ہے. اللہ اکبر, اللہ اللہ. او حضرات محترم دونوں جہاناں دا سردار اپنے نام دے نالو لفظ رسول مٹا رہے آئے. اج میرا تے تیرا رویہ کی ہے؟ اج جناب اشتہار تے کسے چودھری دے نام دے نال چودھری کہہ کے نہ بلاؤ نا تے لڑائیاں پہ جاندیاں نے. کسے مولانا دے نام تے نام دے نال علامہ نہ لکھو نا تے او ناراض ہو جاندا ہے. کسے ایم پی ایم این دے نام دے نال اوندا جناب لقب نہ لکھو نا, چودھری نمبردار ڈیرے دار نہ لکھو نا, او ناراض ہو جاندا ہے. واہ محبوب تہاڈی جناب میں سادگی تو قربان جاواں, تہاڈے رویے تو قربان جاواں. میرے پیغمبر نے اپنا رویہ نرم رکھیا ہے تے اپنے نام دے نال لفظ رسول مٹا دیتا ہے. واہ سبحان اللہ, سبحان اللہ. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں دیاں سخت شرطاں بھی قبول کیتیاں نے, انہاں دے سخت رویے بھی قبول کیتے نے. اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں دے نال اپنے رویے نو نرم رکھیا ہے, دھیما رکھیا ہے, اور اپنے رویے نو نرم رکھیا ہے. اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کافراں دے نال اس انداز اس رویے دے نال پیش آندے سی. آؤ حضرات محترم میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے تے انہاں کافراں دے نال بھی نرم رویہ رکھے آئے, انہاں کافراں دے نال بھی اچھا رویہ رکھے آئے جنہاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جسم مبارک تے پتھر مارے نے. آؤ صحیح روایت ہے, بڑا مشہور واقعہ ہے. میرے اور تسا دے پیر و مرشد امام الانبیاء آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا
صحیح روایت میرے پیغمبر علیہ السلام طیف دیاں وادیاں دے اندر توحید دی دعوت دین واسطے گئے نے دے طیف دی اندر میرے پیغمبر علیہ السلام پہنچے نے نا تے میرے پیغمبر نے طیف والیاں نو سب تو پہلے جا کر کے دعوت دیتی ہے طیف والیو انی لکم رسول امین طیف والیو میں اللہ دا سچا نبی تھے رب دا سچا رسولہ تے صادق الامین میں رسولہ اور میرے پیغمبر علیہ السلام نے طیف بستی دے اندر جا کے ہر گھر دا دروازہ کھٹکھٹایا ہے ہر دروازے تے جا کر کے میرے محبوب نے دستخط دیتی ہے تے دستخط دین تو بعد گھروں جیڑا بھی نکلیا ہے نا تے میرے پیغمبر نے دعوت کی دیتی ہے میرے محبوب علیہ السلام نے دعوت کی دیتی ہے آقا فرماندے نے قولو لا الہ الا اللہ میرے پیغمبر علیہ السلام طیف دیاں وادیاں دے اندر گئے نے ہر گھر دا دروازہ کھٹکھٹا کے میرے پیغمبر نے ہر گلی گلی اندر جا کے میرے محبوب نے ہر محلے اندر جا کر کے میرے سونے پیغمبر نے جا کر کے اللہ دی توحید دی دعوت دیتی ہے تے توحید دا نعرہ بلند کیتا ہے اور طیف والیاں نے میرے پیغمبر نو رسول بھی نہیں منیا تے میرے پیغمبر دی دعوت نو بھی قبول نہیں کیتا کوئی میرے پیغمبر نو مجنون کہہ رہا ہے کوئی میرے پیغمبر نو جادو کر کہہ رہا ہے تے کوئی دیوانہ کہہ رہا ہے تے کوئی پاگل کہہ رہا ہے ادھروں میرے پیغمبر علیہ السلام نو کوئی گالیاں دے رہا ہے جن دے منہ تے جو آیا ہے انہیں او کوئی محبوب علیہ السلام نو کہہ چھڑیا ہے حضرات محترم میرے پیغمبر علیہ السلام خاموش ہو گئے نے الغرض او جناب اس بات تے آ گئے نے انہاں جناب طیف والیاں نے نوجوان لڑکے جمع کر لینے وہ لڑکے جمع کر کے میرے پیغمبر علیہ السلام دے پیچھے لگا دیتے نے وہ میرے پیغمبر علیہ السلام نو گالیاں بھی دے رہے نے مجنون بھی کہہ رہے نے تے دیوانہ تے جادو کر بھی کہہ رہے نے اور نال میرے پیغمبر نو پتھر مار رہے نے کتنا سونا چہرہ ہے تے اس سونے نورانی چہرے تے لوگ پتھر مار رہے نے اور میرے پیغمبر علیہ السلام توحید دی خاطر لا الہ الا اللہ دی خاطر میرے پیغمبر نے پتھر کھا دینے جناب پتھر مار رہے نے میرے پیغمبر علیہ السلام دا جسم اتر زخمی ہو گیا ہے ایک باغ دے اندر جا کر کے میرے محبوب علیہ السلام ٹھہر گئے نے آسمان تو ملک الجبال آ گئے نے آسمان تو فرشتہ آ گیا پہاڑا دا تے آ کر کے کہنا سونے نبی جی مینوں اجازت دیو نا میں اس طیف بستی نو اٹھا کر کے دونا پہاڑا دے درمیان اندر رکھ کے انہاں دونا پہاڑا دے کر کے ٹکر مروا کے اس بستی نو ریزہ تے ٹکڑے تے ذرہ کر دیا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے نانا مالا کل جبال نانا فرشتے اے نہیں کرنا میرے پیغمبر علیہ السلام دا رویہ نوٹ کرنا انہیں پتھر مارے نے طیف والیاں نے جسم دے اندروں خون نکل آ رہا ہے جسم دے انگ دے اوپر زخم ہے تے میرے پیغمبر نے اپنا رویہ کس انداز دا اپنایا ہے پتھر مارن والیاں دے بارے میرے آقا فرماندے نے مالا کوئی جبال فرشتے نہیں اگر اینا اسلام قبول نہیں کیتا نا اینا کلمہ نہیں نہ پڑھیا کوئی گل نہیں اینا دی نسلہ دے اندروں ایسے لوگ پیدا ہون گے
انہاں دیاں پشتاں دے اندروں ایسے جناب لوگ پیدا ہون گے جڑے اللہ دی توحید دا ترانہ گان گے، جڑے لا الہ الا اللہ پڑھ لین گے۔ کوئی گل نہیں انہاں نہیں پڑھیا تے کوئی گل نہیں۔ حضرات محترم امتیاں نوٹ کرنا جنہ نبی تے پتھر بھی برسائے نے تے نبی دے جسم دے اندروں خون بھی نکالے آئے، میرے پیغمبر دا رویہ انہاں لوگاں دے بارے دیکھنا۔ میرے آقا فرماندے نے نا انہاں تے اے پتھر جناب انہاں تے اے ظلم نہیں کرنا، فرشتے انہاں نو کچھ بھی نہیں کہنے، انہاں دی نسلاں دے اندروں لوگ مسلمان پیدا ہون گے۔ اے میرے پیغمبر دا انہاں لوگاں دے بارے رویہ جنہ میرے پیغمبر علیہ السلام نو پتھر مارے نے۔ آؤ حضرات محترم ہن اے پتھر تے اے تیر جڑے نے نبی علیہ السلام دے گھر تک پہنچ گئے نے۔ او واقعہ یاد کرنا، میرے پیغمبر علیہ السلام تو بعد میرے پیغمبر دی پیاری بیٹی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نو ملن واسطے مدینے آ رہی نے تے رستے دے اندر حبار بن اسود نامی نے دیکھے آئے حضرت زینب اکیلیاں جا رہی نے، انہاں خنجروں نے حبار بن اسود لانتی بندے نے جناب پکڑیا، خنجر پکڑے آئے تے او نبی علیہ السلام دی بیٹی دے پیٹ اندر داخل کر دیتا ہے۔ حضرت زینب رضی اللہ تعالیٰ نے زخمی ہو گئی نے، اپنے پیٹ تے جناب کپڑا بند کر کے نا بڑی بمشکل مدینے پہنچیاں نے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے پیغمبر علیہ السلام دا انداز ہویا کردا سی جدوں بھی محبوب دیاں بیٹیاں آندیاں میرے پیغمبر انج کر کے کالی کملی بچھا دیا کر دے سی، اور میرے پیغمبر اپنی بیٹیاں دے اتنا پیارا استقبال کر دے سی، اپنی بیٹیاں دی پیشانی تے بوسا دیا کر دے سی۔ تے میرے محبوب علیہ السلام نے اپنی بیٹی دا استقبال کیتا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے بیٹا فاطمہ کیویں آنا ہویا؟ میرے پیغمبر نے دیکھیا سیدہ زینب نے آنسو بہانے شروع کر دیتے نے، سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ زاروں کی تار رو رہی نے تے جسم دے اندروں خون نکل رہا ہے۔ میرے محبوب علیہ السلام نے دیکھیا تے میرے آقا علیہ السلام پریشان ہو گئے نے۔ آقا فرماندے نے بیٹا فاطمہ تیرے تے ظلم کنے کیتا ہے؟ محبوب حبار بن اسود نے مینوں خنجر مارے آئے تے میرے محبوب علیہ السلام نے فتویٰ جاری کر دیتا۔ میرے آقا فرماندے نے میرے صحابیوں حبار بن اسود جس جگہ تے بھی مل جائے نا حبار بن اسود نو پکڑ کر کے قتل کر دینا ہے، حتیٰ کہ بیت اللہ دے غلاف دے نال بھی چمٹ جائے نا پھر بھی پکڑ کر کے انہوں قتل کر دینا ہے۔ اتنا سخت فتویٰ میرے پیغمبر علیہ السلام نے جاری کر دیتا ہے۔ وقت گزردا گیا، ایام بیت دے گئے، دن گزر دے گئے، حبار بن اسود میرے پیغمبر علیہ السلام دے کول آ گیا ہے تے آ کر کے میرے پیغمبر دے سامنے بیٹھ گیا ہے۔ میرے محبوب علیہ السلام دے سامنے اپنے ہاتھ پھیلا کر کے کہندا محبوب ایک دفعہ اللہ واسطے مینوں معاف فرما دیو تے کلمہ پڑھا کے اپنا امتی بنا لو نا۔ تے میرے پیغمبر علیہ السلام اپنا چہرہ انور دائیں جانب کر لے آئے، یہ اٹھ کر کے دائیں جانب آ گیا ہے تے میرے پیغمبر نے اپنا چہرہ بائیں جانب کر لے آئے، اٹھ کر کے بائیں جانب آ گیا ہے۔ حضرات محترم صحابہ تشریف فرما سی، صحابہ پریشان ہو گئے، ایک ایسا بدنصیب بندہ ہے جن دے ایک ایسا بدبخت بندہ ہے جن دے نال نبی علیہ السلام گفتگو بھی نہیں کر رہے، نبی علیہ السلام کلام بھی نہیں کر رہے۔ حضرات محترم میرے پیغمبر علیہ السلام دے سامنے انہاں منتاں سماجتائیں کر رہا ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے حبار جا میں تینوں اپنی بیٹی دا جڑا تو خون کیتا ہے نا میں تینوں قتل معاف کر دیتا ہے، لیکن
بار میری آنکھاں دے سامنے نہ آئی۔ امتیا سوچنا جنہاں نے میرے پیغمبر نو پتھر مارے نے انہاں نو بھی میرے پیغمبر نے معاف کر دیتا ہے۔ اے میرے پیغمبر دا رویہ، اے میری بیٹی میرے پیغمبر دی بیٹی زینب نو قتل کرنے والا مجرم سامنے کھڑا ہے تے میرے پیغمبر دا رویہ نوٹ کرنا۔ میرے آقا فرماتے ہیں جا بار میں تینوں معاف فرما دیتا ہے۔ نوٹ کر دیکھ میرے پیغمبر دا رویہ۔ میرے آقا فرماتے ہیں بار جا میں تینوں معاف کر دیتا ہے۔ محبوب کلمہ پڑھا کے اپنا صحابی بنا لو نا، کلمہ پڑھ کر کے مسلمان ہو گیا ہے۔ ایتھے رک کر کے ایک بات کرنا ضروری سمجھنا وا، اللہ نہ کرے لکھ وری نہ کرے اگر میرے باپ دا قاتل میرے سامنے آ جائے نا، تو ہاڈے باپ دا، بہن دا، بھائی دا، چاچو دا، مامو دا، کسے رشتہ دار دا قاتل سامنے آ جائے نا، اللہ نہ کرے قاتل سامنے آ جائے نا، دس نہ ایمانداری دے نال تو کی فیصلہ کرے گا؟ میرے ناقص علم دے مطابق تے تو ایک ہی فیصلہ کرے گا، اپنے باپ دا، اپنی بہن دا، اپنے بھائی دا قتل دا بدلہ تو قتل ہی کرے گا۔ لیکن امتیاں نوٹ کر میرے پیغمبر دا رویہ، میرے پیغمبر علیہ السلام دے سامنے کھڑا ہے مجرم، میرے پیغمبر دی بیٹی زینب دا قاتل سامنے کھڑا ہے، میرے پیغمبر نے اپنے رویے نو نرم رکھیا ہے تے نو معاف فرما دیتا ہے، معاف کر دیتا ہے۔ وہاں میرے پیغمبر علیہ السلام نے غیر مسلمہ دنل کس انداز دا رویہ اپنایا ہے، وہ کلمہ پڑھن تے پھر مجبور ہو گئے۔ میرے پیغمبر نے اپنے رویے نو نرم رکھیا ہے، اس رویے دی بنا تے اللہ تعالیٰ نے اسلام دی نشر و اشاعت بھی بڑی کیتی ہے، پھر اسلام نو پھیلایا بھی بڑا ہے۔ اور ایک بات یاد رکھ لو، زیادہ اسلام تلوار تے زور تے نہیں جے پھیلیا، زیادہ اسلام نبی دے اخلاق دی وجہ تو، صحابہ دے اچھے رویے دی وجہ تو، نبی دے اچھے رویہ دی وجہ تو اسلام سونیا پھیلے آئے۔ زیادہ تلوار دے زور تے نہیں، اچھے اخلاق دی وجہ تو، اچھے رویے دی وجہ تو زیادہ اسلام دی نشر و اشاعت ہوئی ہے۔ او میرے پیغمبر علیہ السلام دا ایتے ہبار دے بارے میرے پیغمبر دا رویہ سینا، او چھوٹے چھوٹے مردہ، چھوٹے چھوٹے بچیاں دے بارے تے عورتاں دے بارے میرے محبوب علیہ السلام دا بھی رویہ نوٹ کر لا۔ میرے پیغمبر علیہ السلام صحابہ نو جنگ دی ٹریننگ دے رہنے، اور ٹریننگ دی اندر ہی میرے پیغمبر علیہ السلام عورتاں دے بارے تے بچیاں دے بارے تے بوڑھیاں دے بارے میرے پیغمبر کی انداز اپنا رہنے۔ میرے آقا علیہ السلام فرماتے ہیں میرے صحابیوں اگر جنگ دے اندر فرمایا وَلَا تَقْتُلُوا وَلِيدًا، صحابیوں جنگ دے اندر اگر کوئی چھوٹا بچہ مل جائے نا، چھوٹے بچے نو بھی قتل نہیں کرنا، حالانکہ غیر مسلم دا بچہ ہے۔ میرے پیغمبر رویہ کی اپنا رہنے، صحابیوں چھوٹے بچے نو بھی جنگ اندر قتل نہیں کرنا۔ اور میرے آقا فرماتے ہیں وَلَا تَقْتُلُنَّ وَلَا عَسِيفًا، صحابیوں بوڑے مرد نو بھی، بوڑے بزرگ نو بھی جنگ دے اندر قتل نہیں کرنا۔ اور میرے پیغمبر مزید فرما رہے ہیں صحابیوں نہا عن قتل النساء، صحابیوں جنگ دے اندر غیر مسلم عورت نو بھی قتل نہیں کرنا، غیر مسلم بزرگ نو بھی قتل نہیں کرنا، تے غیر مسلم چھوٹے بچے نو بھی قتل نہیں کرنا۔ اے میرے پیغمبر دا رویہ غیر مسلمہ دے بارے۔ حضرات محترم میرے پیغمبر علیہ السلام تے چھوٹے چھوٹے بچے غیر مسلم بچیاں دے نال بڑے اچھے انداز نال پیش آندے سی۔ ایک یہودی بچہ بیمار ہے، صحیح مسلم شریف دی حدیث ہے، ایک یہودی بچہ بیمار ہے تے میرے پیغمبر علیہ السلام ہوندے تے تیمارداری کرن واسطے گئے نے۔ اس حدیث تو پتہ ہے چلدا ہے غیر مسلم دی بھی تیمارداری کرنا ٹھیک ہے، غیر مسلم دا بھی حال احوال پوچھنا ٹھیک ہے۔ سونیا غیر مسلم دا ادھر نبی تیمارداری کر رہے نے، تیرا سگا بھائی سگی بہن جناب کتنے سال بیمار چار پائی تے پئی رہندی ہے تے تو تیمارداری نہیں کردا، اوندا حال حوال تے خیر خیریت نہیں پوچھدا۔ میرے پیغمبر
پیغمبر اس یہودی بچے دے گھر دے اندر گئے نے اور میرے محبوب علیہ السلام نے جا کر کے اس بچے دی تیمارداری کیتی ہے اور اس بچے نو دم کیتا ہے اور میرے پیغمبر نے پھر جا کر کے توحید دی دعوت بھی دیتی ہے۔ میرے آقا فرماندے نے قل یا غلام قولوا لا الہ الا اللہ، اے بچے لا الہ الا اللہ پڑھنا کامیاب ہو جائے گا، اے بچے لا الہ الا اللہ پڑھنا فلاح پا جائے گا۔ حضرات محترم بچے نے نبی علیہ السلام دی طرف بھی دیکھے آئے اور اپنے باپ دی طرف بھی دیکھے آئے۔ اندہ باپ کہندہ بچے جو تینوں ابو القاسم کہندہ ہے، جو تینوں نبی پاک کہندے نے او کم کرلا۔ بچے نے لا الہ الا اللہ پڑھیا تے جسم دی اندر روح پرواز کر گئی ہے۔ حضرات محترم پتہ کی چلیا میرے پیغمبر اتنا اچھا رویہ ہے کہ غیر مسلمان دی بھی تیمارداری کرن واسطے جاندے نے۔ حضرات محترم میرے پیغمبر علیہ السلام چھوٹے چھوٹے بچیاں دے نال بڑے اچھے انداز دے نال تے بڑے اچھے رویے دے نال پیش آندے سی۔ نبی علیہ السلام دے کول ایک عورت آئی ہے اور نبی علیہ السلام نو کہندی محبوب میرے بیٹے نو دم کر دیو۔ میرے محبوب نے اس بچے نو گود اندر بٹھایا ہے۔ میرے محبوب علیہ السلام نے دم کیتا ہے۔ دم کر کے نبی علیہ السلام نے اے دعا پڑھی ہے اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان وہامت ومن کل عین لامت۔ نبی علیہ السلام نے اے دعا پڑھ کر کے دم کیتا، پھوک ماری ہے اور نبی علیہ السلام بھی صحیح حدیث ہے۔ حضرات محترم پورا جمعہ یاد ہوئے یا نہ ہوئے اے دو حدیثہ خصوصاً یاد کر لو، میری اماں بہنہ بھی اور خصوصاً نوجوان اور ہر بندہ ان دونوں حدیثاں نو یاد کر لے اور عمل کرے۔ نبی علیہ السلام دے کول عورت آئی ہے، اپنے بچے نو دم کروایا ہے اور نبی علیہ السلام نے یہ دعا پڑھ کے دم کیتا ہے۔ یہ دعا یاد کر لو اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان وہامت ومن کل عین لامت۔ نبی علیہ السلام ایک دفعہ پریشان بیٹھے سی، جبریل امین آئے، آ کر کے پوچھا محبوب پریشان کیوں بیٹھے ہو، غم زدہ کیوں ہو؟ آقا علیہ السلام فرماندے نے میرے نواسے حسن و حسین انہاں دی طبیعت بہت خراب ہے، میں اس واسطے پریشان ہاں۔ جبریل علیہ السلام نبی علیہ السلام دے واسطے یہ دعا والا تحفہ لے کے آئے۔ اللہ رب العالمین نے فرمایا جا جبریل محبوب نو جا کر کے کہہ دیو اپنے نواسے حسن و حسین نو اے دعا پڑھ کر کے دم کرو۔ ایک دعا حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسحاق تے پڑھ کر کے دم کر دے سی، اور ایک ہی دعا تسی پڑھ کر کے اپنے نواسیاں نو دم کرو، میں رب شفا دے دیا گا۔ حضرات محترم نبی علیہ السلام نے یہ دعا پڑھ کے حسن و حسین نو دم کیتا ہے۔ نبی علیہ السلام فرماندے نے ہما یلعبانی، جو ہی دم کرن دی دیر سی دونوں میرے نواسے انہاں کھیلنا کودنا شروع کر دیتا ہے اور نبی علیہ السلام دی پریشانی دور ہوگی۔ یہ دعا یاد کر لو، گھر دی اندر بچہ بچی بیمار ہو جائے، نظر لگ جائے، یہ دعا پڑھ کر کے انہوں دم کرو۔ اور نبی علیہ السلام نے اس بچے نو دم کیتا اور دم کردیاں درمیان دے اندر ہی اس بچے نے نبی علیہ السلام دی گود اندر پیشاب کر دیتا، اور نبی علیہ السلام نے اپنے رویے نو سخت نہیں کیتا، اپنے انداز نو غصے والا نہیں بنایا۔ نبی علیہ السلام نے مسکرا کر کے اس چھوٹے بچے نو ان دی ماں دے ہتھاں دے اندر پکڑا دیتا ہے۔ حضرات محترم یہ سی میرے پیغمبر علیہ السلام دا رویہ۔ نبی علیہ السلام یہ بھی کہہ سکتے سی اے بی بی اس بچے نو پیشاب کروا کر کے لے کر کے آنا سی۔ حضرات محترم نبی علیہ السلام نے مسکرا کر کے وہ بچہ اس بی بی نو پکڑا دیتا ہے۔ ایک اور مسئلہ یاد کر لو، اگر چھوٹا بچہ پیشاب کر دے، اس حدیث کے اندر ایک بڑا اہم مسئلہ یاد کر لو۔ ایک تے نبی علیہ السلام نے اس بی بی نو چھڑکیا نہیں، ناراضگی دا اظہار نہیں کیتا، بلکہ مسکرا کر کے بچہ پکڑا دیتا ہے۔ اور ایک مسئلہ یاد کر لو، اگر چھوٹا بچہ
دودھ پیندا بچہ پیشاب کر دے، کپڑے تے بندے نے اٹھایا ہویا ہے اندے کپڑیاں تے پیشاب کر دے، یا بستر تے پیشاب کر دے، یا چادر تے پیشاب کر دے، جس مرضی کپڑے تے پیشاب، چھوٹا دودھ پیندا بچہ پیشاب کر دے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا من بول الغلام ویرش، چھوٹا بچہ پیشاب کر دے اس پیشاب والی جگہ تے چھینٹے مارے جان گے۔ اور فرمایا اگر چھوٹی دودھ پیندی بچی پیشاب کر دے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا من بول الجاریتی من بول الجاریتی یغسل، اس کپڑے نو دھویا جائے گا، اس کپڑے نو غسل کیتا جائے گا، یعنی دھویا جائے گا، یعنی بچے دے پیشاب دی جگہ تے چھینٹے مارن جان گے اور بچی والی پیشاب دی جگہ تے کپڑے نو دھویا جائے گا۔ اے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے اور صحیح حدیث ہے۔ آؤ حضرات محترم، نبی علیہ الصلوۃ والسلام دے رویے چھوٹے چھوٹے بچیاں دے نال، عورتاں دے نال، غیر مسلماں دے نال اور اپنے دے نال کتنے پیارے سی۔ آؤ نبی علیہ الصلوۃ والسلام ایک اور چھوٹے بچے دے نال بڑی خوش طبی انداز دے نال پیش آ رہے نے۔ صحیح حدیث ہے، میرے اور تسا دے پیر و مرشد امام الانبیاء آقا علیہم الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت عمیر رضی اللہ تعالیٰ عنہ چھوٹی جی چڑیاں پال لیے گھر دے اندر، تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر گئے نے۔ آقا فرماندے نے یا عمیرو ما فعل النغیرو، اے عمیر بیٹے تیری چڑیاں نغیر چڑیاں دا کی بنے آئے۔ اور اس حدیث سے بھی پتہ چل دائے کہ بندے نے گھر دے اندر کوئی جانور کوئی پرندہ رکھے ہیں تے ان دا نام بھی رکھ سکدا ہے۔ کئی احادیث سے مسئلہ ثابت ہے، نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی اونٹنی دا نام کسوا رکھیا سی، اور چھوٹے جے بچے نے اپنی چڑیاں دا نام جناب نغیر رکھیا سی۔ نبی علیہ الصلوۃ والسلام اس بچے نو جناب خوش طبی والیاں باتاں کر رہے نے، بچے ما فعل النغیر، تیری چڑیاں بیمار سی تے چڑیاں دا کی بنے آئے۔ میرے پیغمبروں دے نال مسکرا مسکرا کر کے گلا کر رہے نے، ہے دونوں جہاناں دا سردار تے چھوٹے جے بچے دے نال مسکرا مسکرا کر کے میرے محبوب گفتگو کر رہے نے۔ آؤ حضرات محترم، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے ظلم کرنے والے لوگاں دے نال بھی میرے پیغمبر نے اپنا رویہ بڑا اچھا رکھیا ہے۔ بڑا مشہور واقعہ ہے، مدینے دے اندر ایک عورت سی، نبی علیہ الصلوۃ والسلام ایک گلی دے اندروں گزر دے سی تے بی بی اپنے گھر دے چھت تو نبی علیہ الصلوۃ والسلام تے کوڑا پھینک دیندی سی۔ وقت گزردا گیا، ہر روز یہ حکم کر دی سی۔ ایک دن اس بی بی نو بخار ہو گیا تے جناب کم کوڑا نبی علیہ الصلوۃ والسلام تے نہ پھینک سکی۔ ایک دن گزرے، دو دن گزرے، تیسرے دن نبی علیہ الصلوۃ والسلام اس بی بی دے گھر دے اندر چلے گئے نے۔ اس بی بی نے نبی علیہ الصلوۃ والسلام نو آندیا دیکھیا ہے نا، اندے جسم تے کپ کپی تاری ہو گئی ہے، جسم تے پسینہ آنا شروع ہو گیا ہے۔ محمد میرے کولو بدلہ لین واسطے آ رہے نے، محمد میرے کولو بدلہ لین واسطے آ رہے نے، میں نبی تے کوڑا پھینک دی سی تے میرے کول اج بدلہ لین واسطے آ رہے نے۔ اندے جسم تے کپ کپی تاری ہو گئی ہے، پسینہ آنا شروع ہو گیا ہے۔ میرے پیغمبر کول بیٹھ گئے نے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے بی بی دس نہ دو تین دن تو نظر نہیں آ رہی، آندی ہے تہاڈا نام کی ہے؟ میرے آقا فرماندے نے میرا نام محمد صلی اللہ علیہ وسلم ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اس بی بی دے گھر دا کام کاج کیتا ہے، اور اے کوئی خوبیاں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دیاں نے۔ امیر المؤمنین بھی لوگاں دے گھر دے کم کیا کردے سی، جویں دے رویے میرے پیغمبر دے اوویں دے میرے پیغمبر دے شاگرداں دے اوویں دے انداز اصحاب صفہ دے نے۔ میرے پیغمبر نے بی بی دے گھر دا کام کاج کیتا تے چلے گئے نے۔ دوسرے دن آئے نے، حال احوال پوچھیا، خیر خیریت پوچھیے۔ اے بی بی میرے پیغمبر
پیغمبر دا انداز تے رویہ دیکھ کر کے کلمہ پڑھ کر کے مسلمان بن گئی. سونیا میرے پیغمبر تے کوڑا سٹھن والی میرے پیغمبر علیہ السلام دے بارے اپنے دل اندر حسد تے بغض رکھن والی میرے پیغمبر نے اپنا رویہ کیسا اپنایا ہے کہ وہ کلمہ پڑھن تے مجبور ہو گئی ہے. وہ کلمہ پڑھن تے وہ مجبور ہو گئی ہے, کلمہ پڑھ کر کے مسلمان ہو گئی ہے. حضرات محترم میرے پیغمبر علیہ السلام اے تے میرے پیغمبر دا رویہ غیر مسلمہ دے نال, یہودیاں دے نال, عیسائیاں دے نال اور میرے پیغمبر تے کوڑا سٹھن والیاں دے نال, میرے پیغمبر دی بیٹی زینب نو قتل کرن والیاں دے بارے اور میرے پیغمبر علیہ السلام دے رستے اندر کوڑا کنڈے بچھان والیاں دے بارے اور میرے پیغمبر تے اوجری سٹھن والیاں دے بارے میرے پیغمبر دا بڑا نرم رویہ ہے. او حضرات محترم انسان تے انسان رہ گئے, میرے پیغمبر جانوراں دے نال وی بڑے اچھے رویے دے نال پیش آندے سی. ایسے واسطے میرے پیغمبر علیہ السلام دی اللہ رب العالمین ایک صفتی بنا دیتی ہے, وما ارسلناک الا رحمۃ للعالمین. میرے پیغمبر علیہ السلام دیکھ صفتی اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا چھڑیے. میرے پیغمبر صرف انسان واسطے رحمت للعالمین بن کے نہیں آئے, بلکہ میرے پیغمبر مسلمان واسطے, غیر مسلمان واسطے, اپنے واسطے, بیگانے واسطے, اپنے اہل و عیال واسطے, اپنے علاقے والے واسطے تے غیر علاقے والے واسطے, حتیٰ کہ جانوراں واسطے بھی میرے پیغمبر علیہ السلام رحمت للعالمین بن کے آئے نے, رحمت للعالمین بن کے آئے نے. حضرات محترم میرے پیغمبر دا جانوراں دے بارے بھی بڑا نرم رویہ ہے. میرے پیغمبر ایک باغ اندر داخل ہوئے نے, اس باغ دے اندر ایک اونٹ جناب کسی چیز نہ اونٹ بندے آئے, اونٹ ہیں میرے پیغمبر علیہ السلام دی طرف دیکھ رہے آئے. میرے پیغمبر نو محسوس انجو ہے کہ جویں اونٹ مینوں شکایت لگا رہے آئے. میرے پیغمبر علیہ السلام اونٹ دے کول چلے گئے نے, اونٹ دی اکھاں دے اندر آنسو آ گئے نے. میرے پیغمبر علیہ السلام نو محسوس ہو گیا جبریل وحی لے کے آ گئے نے. میرے پیغمبر علیہ السلام نے اس اونٹ دے مالک نو بلایا ہے. میرے پیغمبر فرماندے نے, اے اونٹ دے مالک اللہ دے بندیاں, تو اس اونٹ کولوں کم زیادہ لینا ہے, تینوں چارہ کم ڈالنا ہے, نا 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 ایندے نال حسن سلوک کریا کر, ایندے نال اپنا رویہ ٹھیک رکھیا کر, اینوں چار جتنا کم ایندے کولوں لینا ہے اتنا اینوں چارہ بھی ڈالیا کر, جتنے ایندے کولوں کم کروانا ہے اون دے مطابق اینوں چارہ بھی ڈالیا کر. اے میرے پیغمبر علیہ السلام دا جانوراں دے بارے نرم گوشہ تے نرم رویہ ہے. نبی علیہ السلام نو پتہ چلیا ایک بندے نے گھر دے اندر ان دی ایک بلی سی, وہ گھر دے اندر نقصان کر دیا کردی سی. اس صحابی نے اپنے گھر دے اندر بلی نو کمرے دے اندر تاڑ دیتا اور کنڈی لگا دیتی, سارا دن انہوں کمرے دے اندر بند رکھیا, وہ مر گئی. نبی علیہ السلام نو پتہ چلیا, نبی علیہ السلام نے سخت ناراضگی دا اظہار کیتا. آپ علیہ السلام نے فرمایا کہ صحابی فرماندے نے, محبوب جی میں انہوں نہیں ماریا. نبی علیہ السلام نے فرمایا تو انہوں کمرے دے اندروں باہر نکال دیندا, وہ حشرات الارض کھاندی, زمین دے کیڑے مکوڑے کھاندی, ان دی موت واقعہ نہیں سی ہونی. نبی علیہ السلام نے سخت ناراضگی دا اظہار کیتا ہے. حضرات محترم میرے پیغمبر علیہ السلام دا جانوراں دے بارے بھی کتنا نرم رویہ ہے. آؤ نبی علیہ السلام مسجد کے اندر تشریف فرمانے, آخری حدیث, اور صحابہ بھی تشریف فرمانے. ایک دیہاتی آیا اور آ کر کے انہیں مسجد نبوی دے کونے دے اندر بیٹھ کر کے پیشاب کرنا شروع کر دیتا. صحابہ نے نبی علیہ السلام فرماندے نے, ان اعرابی فبالا,
فی المسجد انہیں مسجد کونے دے اندر پیشاب کرنا شروع کر دیتا۔ حضرات محترم صحابہ نے انہوں روکنا دی کوشش کی تھی، نبی علیہ السلام نے صحابہ نو منع فرما دیتا، صحابہ روک گئے۔ یہ بندہ قضاء حاجت کر کے پیشاب کر کے اپنی حاجت پوری کر کے نبی علیہ السلام دے کول آ گیا۔ نبی علیہ السلام نے اپنے کول بٹھا کر کے اس صحابی نو سارا مسئلہ سمجھایا۔ حضرات محترم کوئی مسجد بھی کوئی عام مسجد نہیں، مسجد نبوی یہ مدینہ شہر ہے، اور صحابہ دی موجودگی دے اندر، نبی دی موجودگی دے اندر یہ بندہ مسجد نبوی دے کونے دے اندر پیشاب کر رہا ہے۔ لیکن میرے نبی علیہ السلام دا رویہ دیکھو کتنا نرم ہے، حالانکہ صحابہ نے انہوں روکن دی ڈانٹن دی کوشش کی تھی ہے، لیکن میرے محبوب نے صحابہ نو منع فرما دیتا ہے، اور بعد اندر رحمت للعالمین سوہنے نبی نے اپنے کول بٹھا کر کے اس صحابی نو مسئلہ سمجھایا۔ اور ایک اور بہت بڑی بات نبی علیہ السلام نے دوسرے صحابہ نے حکم دیتا، دعوہ واحرقوہ، جس جگہ تے اس بندے نے قضاء حاجت کی تھی ہے اس جگہ تے پانی بہا دیو۔ نبی علیہ السلام نے کتنا نرم رویہ اس دیہاتی دنال پیش آئے نے۔ حضرات محترم نبی علیہ السلام دی پیاری بیوی ماں عائشہ رضی اللہ تعالی عنہ دے کلو کسے آن والے بندے نے سوال کیتا، ماں عائشہ نبی علیہ السلام دے رویے دے بارے دسو، نبی علیہ السلام دے اخلاق دے بارے دسو۔ ماں عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے، اے سوال کرنے والے کیا تو قرآن نہیں پڑھیا؟ جی ماں عائشہ میں قرآن پڑھیا ہے، قرآن دی مکمل تلاوت کیتی ہے۔ ماں عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے، کیا تو قرآن پاک دی آیت نہیں پڑھی، وما ارسلناک الا رحمت للعالمین؟ جی وما خلقنا۔ حضرات محترم ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے، اے سوال کرنے والے کیا تو قرآن پاک دی آیت نہیں پڑھی، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ؟ جی ماں عائشہ میں قرآن پاک دی آیت پڑھی ہے۔ ماں عائشہ فرماندیاں نے کہ پورے دا پورا قرآن نبی علیہ السلام دے اخلاق نو بیان کر رہا ہے، پورے دا پورا قرآن نبی علیہ السلام دے رویہ نو اور انداز نو بیان کر رہا ہے۔ حضرات محترم آؤ اسی بھی اس نبی دے امتیاں، نبی علیہ السلام دا کافرہ دنال کس انداز دا رویہ سی، یہودیاں دنال، عیسائیاں دنال، اپنے دنال، اپنے اہل و عیال دنال، رشتہ دارہ دنال اور عزیز و اقارب دنال، ہمسایاں دنال، چھوٹے بچیاں دنال، خواتین دنال اور بوڑھیاں دنال کس رویے دنال، کس پیارے لہجے دنال نبی علیہ السلام پیش آندے سی۔ جس اچھے رویے نبی علیہ السلام دے اچھے رویے دی وجہ تو ہی زیادہ اسلام پھیلے آئے، نبی دی اچھے اخلاق دی وجہ تو ہی زیادہ اسلام دی نشر و اشاعت ہوئی۔ آؤ ساڈے واسطے کی سبق ہے، اسی بھی اس نبی دے امتی ہاں، اس نبی دا کلمہ پڑھے آئے، اس نبی دے نال محبت کرنے ہاں۔ آؤ حضرات محترم کیا اسی ہن دیکھنا ہے ساڈے نبی دے رویے تے اس طرح دے سی، کیا ساڈا رویہ ساڈے رشتہ داراں دے نال، عزیز و اقارب دے نال، والدین دے نال، بہناں بھائیاں دے نال، نمازیاں دے نال، ہمسایاں دے نال اور دوستاں دے نال اور اپنے رشتہ داراں دے نال، یاراں بیلیاں دے نال ساڈا رویہ کس انداز دا ہے؟ ساڈے نبی دا تے رویہ بڑا پیارا سی، کیا ساڈا بھی نبی دے رویے دے مطابق رویہ ملدا ہے؟ اگر تے ساڈا رویہ نبی علیہ السلام دے رویے دے مطابق ہو گیا پھر اس مسئلے اندر ساڈی نجات ہے، پھر کامیابی ہے۔ اگر ساڈا رویہ نبی علیہ السلام دے رویے دے نال نہ ملیا یا نبی دے صحابہ دے رویہ دے نال رویہ ساڈا نہ ملیا، حضرات محترم پھر بہت بڑی ہلاکت ہے۔ دعا ہے کہ اللہ رب العالمین سانو صحیح قرآن و حدیث دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔